عبداللہ بن عمر حضرت عمر پاک دے بیٹے کمال سنت نبی دے اوتے چلن والے آپ دے پتر سالم شادی ہوئی حضرت ابو ایوب انصاری نے دعوت دی آپ تشریف لے گئے گھر کے اندر توجہ چناتی کپڑا سب رنگ دا چناتی اس لیے مشہور کپڑا جویں کراچی دا کیڑا گندا چھپان واسطے دیواراں دے اوتے لٹکان دے سن حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ دی نظر شریف ہے عبداللہ بن عمر پاک دے گھر کے اندر گندا تو کپڑا چلے کھڑا سی ابو ایوب انصاری فرماندے آ کی عبداللہ بن عمر آگی عبداللہ بن عمر کرتے ہیں شرما کے بس سرکار بیبیاں سوانیاں ڈاڈیاں ہو گئی انہیں چڑھا دیتا ہے ابو ایوب انصاری فرماندے نے جس بندے دے بارے میں کرنا سا کہ رنا بیبیاں سوانیاں انہاں تے غالب ہو جان گی تو ماحول سمجھنا سا عبداللہ بن عمر تیرے تے بھی سوانیاں غالب ہو گئی یہ جو ہے لا ادخل لكم بیتا ولا آکل لكم طعاما عبداللہ بن عمر فرماندے نے جے تیرے ورگے تو تیری سوانیاں غالب ہو گئی ہے کہ اپنی بنا لئی ہے پھر سن لے اج تو بعد تیرے گھر وچ نہیں